السلام علیکم گائز۔ اچھا، ساڈا جناب، لو یار، کیمرہ تھوڑا صاف کر لین دے یار نا۔ ایہہ بھرا میرے دی دکان ہے، میرا دوست تے بھرا ہے، جگر ہے۔ اچھا، اج نا مرشد پاک جیہڑے نیں کم لگے نا اپنے، تے میں کہ کیوں نہ کہ پیراں کول جا کے ویڈیو ہی بنا لئیے۔ او پراں ملک ہوٹل ویکھو پچھے بیک گراؤنڈ۔ اچھا، پیر کم کی کر رہے نیں؟ رکشہ وی ہے۔ کم کی کر رہے نیں پیرو مرشد؟ اج میں تہانوں وکھاؤنا ہے۔ دیکھو بابا جی، بابا جی کیا کام کر رہے ہیں آپ؟ بوہڑ چھانگدا۔ بوہڑ چھانگتے ہوئے، چھانگتے ہوئے۔ کیونکہ جیویں کہ تہانوں پتہ ٹھڈ بن گئی ہے، ٹھڈ بننے نال بڑا مسئلہ بنیا۔ او نصرے، آ نا اورے، 1 منٹ، ویڈیو بنا رہیا اورے آ۔ بوہڑ چھانگنی ہے، سارا جنہاں جنہاں دے بوہے اگے بوہڑ آ، سارے اندر بند کر کے چھانگ۔ چھانگو بوہڑ، کیونکہ ٹھڈ بن گئی، ٹھڈ بننے نال جناب بڑا نقصان ہوندا ہے۔ ساتھ تے ٹھڈ وی بڑی لگدی ہے۔ بجلی نہیں ہے، نہیں۔ اچھا۔ ہین۔ میں آکھیا کیوں نہ، او طارق، طارق وی آ یار، اورے آ، اورے آ۔ ہیلو، اپنا نمبر دے دیو۔ اپنا نمبر دے دیو۔ ایہہ جناب، پیر ہوراں ہے ساری چھانگ چھڈی ہوئی۔ کیسی گولائی کیتی ہے؟ گولائی۔ چلو جی، ویڈیو نوں مارو شیئر تے بابے ہوری ہین کر کے پھر۔